اسی محبوب لے کے خوش نہیں ہو رہے تے ایڈے ایڈے فتوے لانے یہ کتھے لکھیا ہے تسی حضور دے میلاد دیاں خوشیاں کر دیو صحابہ تے نہیں سن کیتیاں تسی کر دیو اے کتھے لکھیا ہے تسی حضور دی آمد تے خوشیاں کرو میں کہا صرف اسا ہی نہیں کیتیاں امام سیوطی فرماندے فرشتیاں بھی کیتیاں حضرات نبی پاک دی ولادت بازادت مکے اندر ہوئی اللہ دے فرشتے رب دی بارگاہ چرد کر دینے مولا اجازت دے نبی پاک دا میلاد اوتھے جا کے پڑھئے جتھے نبی پاک دی ولادت ہوئی ہے رب کائنات نے فرمایا او فرشتے آجا چلا جا پر کلا نہ جائیں فرشتے نال لے جاؤ یا اللہ کنے کے لے کے جاواں فرمایا تھوڑے لے کے جاؤ اللہ کنے لے کے جاواں فرمایا 70,000 دی جماعت لے جاؤ نبی پاک دے بوئے پہ جا کے حضور دا میلاد پڑھو ایک اور فرشتہ اٹھیا اندہ مولا میں ہمیں جانا چاہنا فرمایا جا 70,000 دی جماعت تو لے جا تو 12 دی شام نو چلا جائیں ایک اور فرشتہ اٹھیا عرض کیتی مولا میں ہمیں جانا چاہنا فرمایا 70,000 دی جماعت تو لے جا تو 13 دی صبح نو چلا جائیں حضرات نبی پاک دے غلام آقا دی بارگاہ بیٹھے ہوئے عرض کیتی آقا اے فرشتے کدوں تک آندے رہن گے تہاڈا میلاد پڑھدے رہن گے آقا فرمایا جد تک قیامت نہیں آ جاندی اے آندے رہن گے میرا میلاد پڑھدے رہن اللہ رب العزت دی حمد و ثنا اس دے پیارے حبیب حبیب کبریا شب اسرا دے دولا باعث ارض و سما والی عرب و عجم والی مدینہ صاحب معطر پسینہ سرور قلب و سینہ راحت قلب و جان جانے کائنات بلکہ جانے جہان کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ و اصحابہ و بارک و سلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام پیر طریقت رہبر شریعت پروردہ اغوش ولایت صاحبزادہ والا شان حضرت علامہ مولانا پیر سید فخر عباس شاہ صاحب دامت برکاتہم العالیہ خطیب جامع مسجد ہادہ واجب التعظیم زینت العلماء سرمایہ اہل سنت حضرت علامہ مولانا ابرار حسن چشتی صاحب مدد اللہ علی زی احتشام بزرگ و عزیز دوستو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ آج دی نورانی محفل پاک بسلسلہ ذکر میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم انعقاد پذیر ہے جس کے اندر احکرنو حاضری دا شرف حاصل ہو رہے ہیں میرے مسلک دے معتبر علماء کرام و سادات میرے سٹیج دی زینت نے جنہ دا تسی دیدار کر رہے ہو مجھ گناہگار نو بھی آپ حضرات دی زیارت دا شرف حاصل ہو رہے ہیں بڑا ذوق شوق بیخ کے میرا دل لکھانے تھے مجبور ہے کہ میرے دامن میں تو کانٹوں کے سوا کچھ بھی نہیں لیکن آپ تو پھولوں کے خریدار نظر آتے ہیں اللہ تعالیٰ آپ حضرات دے ذوق نو سلامت رکھے محبت نو اسی طرح جوان رکھے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا امل جو لسا لا یشکا جلیسوہم اے جڑیاں محفلاں تسی سجا کے بیٹھ دے ہو اے محفلاں بد بختانیاں نہیں ہوندیاں بلکہ خوش بختانیاں ہوندیاں اور اگر کوئی بدبخت نہ محافل میں آ جائے وہ بھی بدبخت نہیں رہتا بلکہ خوش بخت بن جاتا ہے الحمدللہ جتنے حضرات بھی آج دی اس پاک محفل آ گئے ہو سارے دے سارے خوش بخت ہو میری دعا ہے کہ رب کائنات توڑے بختانوں مزید بلند فرمائے قبلہ
پیر سید فخر عباس شاہ صاحب دامت برکاتہم العالیہ میدان خطابت دے خود ماشاءاللہ بہت بڑے پہلوان نے، علامہ ابرار حسن چشتی صاحب۔ میں احکر علماء دے جوڑے سدھے کرنے دی بھی بساط نہیں رکھدا، انہاں دا بڑا مقام بڑی شان ہے۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا النظر الى وجہ العالم عبادہ، فرمایا عالم دین دے چہرے ول تکنا عبادت ہے۔ صحابہ عرض کر دیں حضور کیسی عبادت ہے؟ فرمایا بمن زار عالما فقد زارنی، جس نے عالم دین دے چہرے دی زیارت کی تھی ہے اس نے گویا میری زیارت کی تھی۔ فمن صافح عالما فقد صافحنی، جس نے عالم دین نال مصافحہ کیتا ہے اس نے گویا میرے نال مصافحہ کیتا ہے۔ من جالس عالما فقد جالسنی، جڑا عالم دین دی مجلس وچ بیٹھا ہے وہ گویا میری مجلس وچ بیٹھا ہے۔ الحمدللہ تسی علماء دا دیدار کر رہے ہو، علماء دی محفل وچ بیٹھے ہو، سادات کرام نے اور میرے آقا دا فرمان ہے کل سبب بنسبی ینقطع یوم القیامہ الا سببی بنسبی، فرمایا قیامت والے دن ہر ایک دا سبب تے نسب ٹوٹ جانا ہے، میں محمد دا سبب بھی قائم رہنا ہے، میرا نسب بھی قائم رہنا ہے۔ انہاں نال تعلق استوار رکھنا ہے۔ اگر کامیابی چاہتے ہو تو سادات نال اپنا تعلق استوار کر کے رکھو، اور پھر غیرت مند سید بڑی توجہ ہے، ڈنڈی مارن والے نے منہج اعلی حضرت امام اہل سنت شاہ امام محدث احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ اس تے چلن والے سید نے، تے انہاں دے نال مل کے اگر اسی چلیں گے تو دین دا بڑا برک ہوئے گا۔ اللہ تعالیٰ انہاں نو استقامت عطا فرمائے۔ چونکہ ذکر میلاد مصطفیٰ ہے اور اسی میلاد اس تو منانے ہاں کہ ساڑھے دل دی نیت ہوندی ہے مولا میلاد مصطفیٰ۔ تو انہوں سمجھ نہیں آئی تو سبحان اللہ کیا کریں، تو اسی ان سارے میرے نال آکھو کہ پھر تو انہوں پتہ لگنا، سارے آکھنا مولا میلاد مصطفیٰ، یعنی حضور دا میلاد منانا ہی انہیں ہے جنہوں مصطفیٰ نال ملن دا شوق۔ اور جڑی آیت کریمہ میں آپ حضرات دے سامنے پڑھی ہے، رب کائنات نے ارشاد فرمایا کل محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نے لوکاں نو فرما دیو بفضل اللہ، جدوں تواڈے تے اللہ دا فضل ہوئے، واب رحمت ہی اور او دی رحمت ہوئے، فَبِذَالِكَ فَلْيَفْرَحُوا، پھر خوشیاں منایا کرو، هُوَ خَيْرٌ مِّمَّا يَجْمَعُونَ، تے اے او دے نالوں بہتر ہے جو تسی جمع کر دے۔ شیخ محقق علی الاطلاق محدث الشیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ، آپ اپنی کتاب مدارج النبوہ دے اندر رقم فرما دے نے کہ اے آیت کریمہ نبی پاک دے میلاد دی طرف منصوب ہے، یعنی نبی پاک دے میلاد نو آیت کریمہ بیان فرما رہی ہے۔ اگر شیخ محقق دی گلتے غور کریے، رب کائنات نے اس آیت کریمہ دے اندر دو مرتبے بیان فرمائے نے، دو منصب بیان فرمائے نے، ایک فضل دوسرا رحمت۔ جنہاں گوڑیاں دے ہاتھ رکھے نے گوڑے تھلے کرو، مہربانی عادت اور عبادت جو فرق کرنا سکھو، مسیطے بیٹھے ہیں، مہربانی کرو، دو زانوں ہو کے بیٹھو یہ چوکڑی مارو، اج میں گوڑے اتاں کھڑ کر کے باندھ وال مارنے تے بندے دا ساہ نہیں نکلدا، سبحان اللہ کتھوں نکل۔ تسی حضور دے میلاد چاہے ہو، چہرے تواڈے ہاں جے پھکے پھکے جے، ہس کے آکھو سارے سبحان اللہ۔ اوہ اسی تے بڑے مقدرہ آلے ہیں، حضور دا میلاد اللہ سانو نصیب کیتا ہے، ساڑھے تے کرم فرمایا۔ وہ کوئی پی ٹی آئی دا رہنما آ جائے تے کدی مسلم لیگ والے چنڈے پھڑ کے دا استقبال کرنگے،
کدی نہیں انہوں نے پوچھو تسی کیوں نہیں آئے وہ کہیں گے پائیا ساڈا آیا ہی نہیں پتہ ہے چلیا خوشیاں وہ منا دے جنہ وال آئے نے آئے اسی اس واسطے خوشیاں منا رہے کسے دے چہرے اتے روس بوس نہیں ہونی چاہیے مسکراؤ چہرے مسکراندے ہونے چاہیے جیڑا بندہ تو آنکھے میلاد کیوں مناندے ہو آکھو تواڈے گھر جمے جدوں چھوٹا جنہ بال ہے او گھر گھر ونڈو تسی لڈوآں دے تھاڑ تو خوشی نال ہووے ہر دل جنی حال ہوش کر ملا یہ تے آمنہ دا لال ہے ہوئے علامہ اقبال دے منانا جے جائے دے قائد اعظم دے منانا جے جائے دے تے نبی دا میلاد منانا کیوں نہ جائے دے سانو تسی کہندے ہو میلاد مناؤ نا او ملا جی سانو اس کام تو ہٹاؤ نا حضور دے میلاد دا ذکر کرنا تے ساڑی روح دی غذا ہے اسی تے باچی نہیں سکتے دے اللہ تعالیٰ نے فضل تے رحمت دے ملن پہ خوشی دا حکم دیتا ہے آج ہر بن شمس قرآن دیاں آیات یا ایوہ النبیو انا ارسلناک شاہدم و مبشرم و نذیرا و داعیا الاللہ بإذنہ و سراجا منیرا و بشر المؤمنین بأن لهم من اللہ فضلا کبیرا عام فضل نہیں اللہ نے محبوب نو وڈا فضل بنایا وما ارسلناک الا رحمتا للعالمین تمام جہانہ واسطے رب کائنات نے محبوب نو رحمت بنایا ہن رب کائنات نے فضل تے رحمت تے ملن تے سانو خوشی دا حکم دیتا ہے رب کعبہ دی قسم ہے اور کائنات دا سب تو بڑا فضل بھی ساڈے واسطے حضور دی ذات میں تے سب تو بڑی رحمت بھی حضور دی ذات ایسے واسطے سے خوشیاں منا رہے ہیں اور اللہ نے فرمایا خوشی منائے او جدت فضل ہویا ہے تے جنوں رحمت ملی ہے رب کعبہ دی قسم ہے او بات مذبح کدی میلاد نہیں منانا کیونکہ بات مذبح تے نہ تے اللہ دا فضل ہو سکتا ہے تے نہ ہی اللہ دی رحمت ہو سکتا ہے سمجھ آگئی بعد بزمہ نبی دا میلاد نہیں منانا کیونکہ انہاں تے فضل ہوں ہی نہیں انہاں تے رحمت ہوں دی نہیں اسی اس تو منا رہے ہیں ساٹھے واسطے فضل بھی حضور نے تے رحمت بھی حضور اللہ دی قسم اٹھا کے کہنا سجدان دے قدمہ تے ہاتھ رکھ کے جے فضل نہ ہوئے تے اللہ دی قسمیں بڑے بڑے مفتی تے محدث بھی نبی دے میلاد دی خوشی نہیں منان دے جے فضل نہ ہوئے تے بڑے بڑے کلگیاں والے حضور دے میلاد نو نہیں من دے تے جے فضل ہو جائے نا اللہ دی قسمیں کھوتی ریڑی والا بھی چنڈا لا کے اندہ آمد مصطفیٰ مرحبا مرحبا گال صرف فضل دی جے فضل ہوئے تو ماڑیاں تے بھی ہوئے تو بھی حضور دے ترانے گاتے بندہ کہنے لگا شاہ جی تسی یہ دسو نبی پاک جدوں تشریف لے کے آئے سن مکے دی سرزمین تے انہاں میلاد منایا سی جڑا آج تسی منا رہے ہو میں کہا پاگلا انہاں نہیں سی منایا تائیں تے اسی منا رہے میں کہا منو تو دس دے جدو نبی پاک تشریف لے آئے سن وہ تو مکے چ مومن کنے تے کافر کنے سن اندہ شاہ جی سارے کافر میں کہا پاگلا پھر عقل کر نبی پاک دا میلاد مومن مناندے نے کافر نہیں مناندے کافران بڑی کافران نبی پاک دا میلاد نہ اودوں منایا سی تے نہ آج منا رہے اور مومنہ اودوں بھی منایا سی تے آج بھی منا رہے آؤ آج ایک گلدہ انیلسز کریے میرے نبی کی آمد تے دو مقام سن ایک سن کفر دے اڈے ایک سی برکت والے گھر حضور تشریف لے آئے بت منہ دے بڑھ ڈگے آتش کدے بجھ گئے کفر دے اڈیاں تے تالے لگ گئے تے جیڑا سی نا برکت والا گھر قبلہ شاہ جی اللہ فرمائے جبریل چنڈا لے جا میرے گھر دی چھت تے جا کے چنڈا لا کیوں یا اللہ فرمائے لوکاں نو پتہ لگ جائے میرے نبی دی آمد تے
وہ تالے کفر دے اڈیاں نوں لگدے نے تے جڑے برکت والے گھر ہوندے انہاں تے جھنڈے لہرائے جاندے اج بھی 12 ربیع الاول والے دن آپ ویکھ لینا جنہاں مسیتاں تے تالے لگے ہون سمجھ لینا اے کفر دے اڈے نے تے جتھے جھنڈیاں لگیاں ہون سمجھ جانا ہے برکت والے گھر پھر کہیں میلاد مناتے ہو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے 12 ربیع الاول دن تے حضور دا وصال ہے تو تسی خوشیاں کر دے ہو میں سجدہ دے قدمہ چ بہ کے گل کرن لگا پاویں ایک چن 29 دا تے سارے 30 دے پاویں 2 29 دے تے باقی 30 دے تے پاویں سارے 29 دے تے سارے 30 دے گن کے ویکھ لو کدی بھی 12 ربیع الاول دا دن میرے نبی دے وصال دا دن نہیں بنے گا کون ہی اونٹ پٹانگ میں کہا توں دساں نبی دی ولادت کدوں ہوئی اندر 9 نو تے میں کہا اللہ دی قسم ہے اسی بھی نال آواں گے تو 9 نو ہی منا لیا کر تے حیرانگی والی گل ویکھو انہاں دی چال تسی تکو جے 10 محرم نو کربلا والیاں دا غم منائیے تے کہن گے غم تے ہوندا 3 دن تے تسی ہر سال ہی مناندے ہو تے جے 12 ربیع الاول دن خوشی کریے تے کہن گے اس دن تے نبی دا وصال ہے تسی غم کیوں نہیں کردے میں کہ مولوی جائیے کیڑے پاسے نہ غم منان دینا نہ خوشی منان دینا ایک کنٹروورسی ہے بندیاں نے ذہناں تے گل پاندے نے صحابہ روندے رہے تے تسی خوشیاں کردے میں کہ صحابہ روئے نے حضور دی آمد تے صحابہ حضور تے جان تے صحابہ روئے خودی وجہ کی کہ میرے نبی انہاں کول تشریف لائے سن جسمانی طور تے میرے آقا مسجد جاندے سن صحابہ دید کردے سن نال عید کردے سن آقا غزوات تے جاندے سن صحابہ نال جاندے سن نال لڑدے سن نال عید کردے سن نال دید کردے سن اور جدوں آقا بیان کردے سن صحابہ دید بھی کردے سن عید بھی کردے سن جدوں آقا دا ظاہری وصال ہو گیا ہن صحابہ پریشان ہو گئے کریے کی آقا مسیتے جانے تے نظر نہیں ہوندے غزوات تے جانے تے نظر نہیں ہوندے ہن بیان کردے نظر نہیں ہوندے میں کہا پاگلا صحابہ تے اس واسطے روندے رہے پر آقا ہن سانو جسمانی طور تے نظر نہیں آ رہے میں کہا اسی کیوں روئیے وہ ساڈے کول آقا جسمانی طور تے نہیں آئے ساڈے کول آئے نے روحانی طور تے اسی خوشیاں اس تے منا رہے ہیں جدوں دے آقا ساڈے کول آئے نے کتے گئے ہی نہیں جدوں دے ساڈے کول آئے النبی اولا بالمؤمنین من انفسہم ساڈا نبی تے مومناں دیاں جاناں تو بھی قریب ہے اسی خوشیاں کیوں نہ منائیں جب حضور چلے ہی گئے تو خوشیاں مناتے ہو توری گئے حضور تے تسی خوشیاں میں کہ میں نو پیدا کرنا دی قسم نبی اکو واری گئے سن تے کائنات دا نظام رک گیا سی تو سن سبحان اللہ نہیں آکھنا اکو واری حضور گئے سن میرے آقا فرماندے میں معراج تے گیا کنڈی ہل رہی سی بستر گرم سی پانی چلدا سی میں سیر کر کے واپس آیا کنڈی ہل رہی سی بستر گرم سی پانی چلدا سی اعلیٰ حضرت فرماندے نے آقا نے کائنات دی جان جدوں سرکار نے جہان نو چھڈیا تے جہان دا نظام رک گیا جدوں آقا واپس آئے تے جہان دا نظام چلن لگ پیا کنڈی اونجی ہلدی سی بستر اونج سی گرم تے پانی چلدا سی میں کیا آقا نے کائنات دی جان جدوں تشریف لے آئے نظام چلن لگ پیا آج تک چل رہا ہے قیامت تک چل جانا ہے میں کہ جدوں گئے سن وہ تو نظام رک گیا سی جاکا ہون گئے ہوں گے نظام مک جاندہ اچھا اسی ذکر میلاد اس سے واسطے پہ کرنے آقا ہے نے تے اسی کر رہے وہ جو نہ تھے تو کچھ نہ تھا وہ جو نہ ہو تو کچھ نہ ہو ارے جان ہے وہ جہان کی جان ہے تو جہان ہے آقا ہے نے تے اج اسی حضور دے میلاد دیاں خوشیاں منا رہے ہیں صحابہ نہیں سی منائیاں تسی کیوں مناندے ہو انہاں نے میلاد نہیں سی منایا تو تسی کیوں کر دے ہو انہاں چنڈیاں نہیں سن لائیاں تسی کیوں لاندے ہو انہاں تے بینر نہیں سن لائے تو تسی کیوں لاندے ہو انہاں مرچاں نہیں سن لائیاں تسی کیوں لاندے ہو میں کہنا نبی دے میلاد دیاں مرچاں انشاءاللہ انہاں نو لڑدیاں ہی رہن دعا کریا کرو اللہ انہاں نو نبی دے میلاد دیاں مرچاں لڑدیاں ہی رہن منکراں نو لڑدیاں ہی رہن اندر صحابہ میلاد نہیں منایا تسی کیوں مناندے ہو
توجہ کرے جی ایک ہوندی ہے جڑ ایک ہوندا تنا جڑ ہووے تے تنا ہوندا ہے جڑ نہ ہووے تے تنا نہیں ہوندا جڑ زمین وچ ہوندی ہے تنا باہر ہوندا ہے جڑ پھل نہیں دیندی تنا پھل دیندا ہے تے جے کوئی آ کے تنے نو پوچھے او تیری جڑ پھل نہیں دیندی تو کیوں دینا ہے آکھے گا بدبختا میری جڑ ہے تے پھل دے رہا اگر میری جڑ نہ ہوندی میں کدی بھی پھل نہ دیندا پر فرق ہے میری جڑ زمین وچ رہ کے اپنے طریقے نال کام کر دی ہے میں باہر رہ کے اپنے طریقے نال کام کرنا صحابہ ساڈی جڑ رہے انہاں میلاد منایا تے اج اسی منا رہے ہیں وہ اپنے دور دے مطابق مناندے سن اسی اپنے دور دے مطابق منا رہے اور سیاستہ دی معتبر کتاب ہے سنن نسائی راوی کون نے حدیث دے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ تو ساں ہولی سبحان اللہ کی ہے میں کاتب وحی دا ذکر کیتا ہے حضرت امیر معاویہ رضی اللہ عنہ آپ روایت کر دیں کہ نبی پاک اپنے گھروں باہر نکلے نبی پاک دے غلام حضرات دی وقار توجہ کرو حضور دے غلام جم کٹا لا کے بیٹھے ہوئے ہیں اکٹھے ہو کے بیٹھے ہوئے ہیں آقا فرمایا غلاموں کی پہ کر دے ہو عرض کیتی آقا رب کائنات نے سانو جڑیاں اے نعمتاں تا فرمائیاں انہاں دا ذکر پہ کرنے سونیاں رب کائنات نے تو آٹی صورت وچ جڑا ساڈے تے احسان فرمایا او دا ذکر پہ کرنے او دا ذکر پہ کرنے جڑا احسان اللہ نے تو انو دے کے ساڑھے تے کیتا ہے وَمَنَّ عَلَيْنَا لَكَا ساڑھے تے احسان تو انو دے کے جڑا کیتا ہے وہ دا ذکر کر رہے ہیں آقا فرمائے واقعی انجی کر رہے سو عرض کیتی حضور انجی کر رہے فرمایا کہ انو اللہ دی قسم ہے سچی دسیا جے انجی پہ کر دے سو میرے نبی نے قسم اس واسطے نہیں لئی کہ میرے نبی نے پتہ نہیں سی کہ انجی کر دے سن وہ قسم اس واسطے لئی ہے کہ اصل دسنا چاہ رہے ہیں یہ تو بعد گل بڑی وڈی ہے آپ فرماندے نے ہوئے تنو اللہ دی قسم ہے انہاں تے تک سو وہ تسی ایسے کرنجے پہ کر دے سو انہاں کا حضور رب کعبہ دی قسم ہے اس طرح پہ کر دے سا آقا فرمایا مبارک ہوئے غلاموں رب کائنات نے اس حمد دی وجہ تو آدھے تے جنت نو حلال قرار دیتا ہے تے اللہ جنت نو حلال کر چھڑیا جڑا تسا کام کیتا ہن تسی دسو صحابہ کی کر رہے سن حضور دا ذکر کر رہے سن تے اسی کی کرنے وہ آندے ہونا چڑھیاں ہی نہیں سن لائیاں جدو قرآن پاک پتیاں تے لکھیا جاندہ سی ہڈیاں تے لکھیا جاندہ سی پتھراں تے لکھیا جاندہ سی جدو قرآن لکھن واسطے کاغذ ہی نہیں سی تو آنکھیں چنڈیاں نہیں سن لائیاں ہونا تو بعد وقت نہیں آندہ ہونا بینر نہیں سن لائے تو تسی کو لاندو نبی دے چچا حضرت حمزہ شہید ہوئے ایک کی چادر سی نبی دے چاچے دا سر کج دے سن تے پیر ننگے پیر کج دے سن تے سر ننگا آقا فرمایا میرے چاچے دا سر کج کے پیران تے کھا پا دیو جدوں کفن واسطے کپڑا نہیں سی ہے تو بینران دا تقاضا کرن تے پاگل ہے ملاد ہونا بھی منایا اسی بھی منا رہے ہیں پر فرق ہے وے وہ اپنے دور دی سہولیات دے مطابق منا دے رہے اسی اپنے دور دی سہولیات دے مطابق منا رہے ہیں اونا نے توجہ کرا جی کہندہ جی اونا نے مرچہ نہیں سن لائیاں تو اسی کیوں لاندے سید زادہ نے قدمہ چبا کہ تبرانی دی روایت پڑھن لگا تاؤس تبری یمن چو آیا تاؤس خدا ناس یمن چو چلیا تھیلے وچ نے چراغ پا لے پتیاں پا لیاں رسیاں پا لیاں تیل نال لے لیا چلدا چلدا مدینہ پاک مسجد نبوی جا گیا اگے حضور دے صحابہ بیٹھے سن انہاں نوں ملن تو بعد اپنے دوستاں نوں کہن لگا پوری مسجد وچ رسیاں ٹنگ دیو رسیاں لا دتیاں گئیاں وچ چراغ لٹکا کے تیل وچ پانی ملا کے وچ پایا وچ بتیاں رکھیاں چراغ روشن کیتے ادھر آقا تشریف لے کے آ ادھر مسجد روشن ہو گئی ادھر آقا آ گئے آقا فرمایا مسجد روشن کنے کیتا ہے عرض کیتی حضور طاؤس آیا یمن چو جن نے مسجد روشن کیتی آقا فرمایا نورت المسجد کہ نورت الاسلام وہ مسجد روشن کرنا لیا انج لگدا ہے
جویں اسلام روشن کر چھڑے نورت اللہ فی الدنیا والآخرہ او مسجد روشن کرنا لیا اللہ تینوں دنیا تے بھی چمکا دے وے تینوں آخرت وچ بھی چمکا دے وے حضرات صرف دعا میرے مصطفیٰ دی تو اس تبری واسطے نہیں بلکہ نبی پاک دے ہر اس غلام واسطے جدوں بھی ربیع الاول دا مہینہ آوے اپنے کوٹھیاں نو بھی سجاندا ہے تے اپنیاں مسجداں نو بھی سجاندا ہے ہر اس نبی دے صحابی واسطے ہر اس غلام واسطے پاویں اج دے دور دا یا پاویں اودوں دے دور دا انہوں نے خوشیاں منائیں بلکہ رب خود خوشی منا رہے محبوب دیکھ کدی انج ویکھیا جی کوئی محبوب دیکھ کے خوش ہویا لے کے خوش ہونے ہیں محبوب ملے تے خوشی ہوندی ہے جدا ہوئے تے غم ہوندا اللہ دے کے خوشیاں منا رہے ایک میں اپنی گل نہیں کر رہا شیخ محقق دی گل کر رہے عبدالحق محدث دہلوی جنہیں 18 سال مصطفیٰ دے روزہ پاک تے درس حدیث دیتا ہے اپنی داڑھی نال مصطفیٰ دے روزے تے جھاڑو دیتا ہے 18 سال جدوں نبی پاک نے ڈیوٹی لا دی تھی دل ہی چلے جاؤ ہن اوتھے دل نہ لگے تے میرے آقا خواب وچ آ کے فرمایا عبدالحق اوتھے تے رہ کے ساڈا دیدار کردا رہے ہیں ہن فکر نہ کری پاویں ایتھے تیری ڈیوٹی لگ گئی ہے اوے اسی آ کے تینوں دیدار کرایا امام جلال الدین سیوطی جنہیں 72 تو زیادہ مرتبہ مصطفیٰ دا دیدار کیتا جاگ دیا سر دیا کھانا اللہ دی قسم اٹھا کے کہنا او سنی کوئی ایڈا یتیم مسلک نہیں ایدے پچھے وڈے وڈے علماء تے اولیاء ہاتھ تھے یہ کوئی عام عقیدہ نہیں آپ فرماندے نے اللہ خوشیاں منائیں حالانکہ ساڈا محبوب ساڈے تو جدا ہوئے تو رونے میں مثال دے دینا کوئی اپنی بیٹی دی شادی کردہ جڑا بیٹی دے رہا ہوں رو رہا ہے تو جڑا لے کے جا رہا ہے خوشیاں منا رہا ہے جنہوں مل رہا خوش ہو رہا جدے تو جدا ہو رہا اور رو رہا ساڈے تو بھی ساڈا محبوب دور جدا ہوئے تسی بھی رونے ہیں وجہ کی اللہ دے کے کیوں خوشیاں منا رہے ہیں اللہ دے کے چنڈے کیوں لوا رہے ہیں یہ دی کی وجہ ہے بھئی ساڈا محبوب ساڈے تو جدا ہوئے تو دور ہو جاندہ ہے اسی اس تو رونے اللہ نے محبوب تے دیتا ہے پر اپنے تو دور نہیں کیتا آئے اور محبوب تے عطا کیتا ہے پر دور نہیں کیتا وہ گل بدل گئی ہے جدوں تک مصطفیٰ دیتا نہیں جتھے خدا سی اتھے مصطفیٰ سی تو جدوں محبوب دے چھڑیا اور جتھے مصطفیٰ ہے اتھے ہی خدا گل بدل گئی جدا نہیں کیتا محبوب دیتا تے ہے پر اپنے تو دور نہیں کیتا اس واسطے اللہ دے کے خوشیاں منا رہے اسی لے کے خوشیاں نہیں منا رہے اللہ محبوب سانو دے کے خوش ہو رہے اسی محبوب لے کے خوش نہیں ہو رہے تو ایڈے ایڈے فتوے لانے یہ کتھے لکھے آئے تسی حضور دے میلاد دیاں خوشیاں کر دے ہو سیاست نہیں سن کیتیاں تسی کر دے ہو اے کتھے لکھے ہے تسی حضور دی آمد تے خوشیاں کرو میں کہا صرف ایسا ہی نہیں کیتیاں امام سیوطی فرمانے فرشتیاں بھی کیتیاں حضرات نبی پاک دی ولادت باسادت مکے اندر ہوئی اللہ دے فرشتے رب دی بار کے چرد کر دینے مولا اجازت دے نبی پاک دا میلاد اتھے جا کے پڑھئے جتھے نبی پاک دی ولادت ہوئی ہے رب کائنات نے فرمایا او فرشتے آجا چلا جا پر کلہ نہ جائیں فرشتے نہ لے جاؤ یا اللہ کنے کے لے کے جاؤں فرمایا تھوڑے لے کے جاؤ اللہ کنے لے کے جاؤں فرمایا 70,000 دی جماعت لے جاؤ نبی پاک دے بوئے پہ جا کے حضور دا میلاد پڑھو ایک اور فرشتہ اٹھیا اندہ مولا میں بھی جانا چاہنا فرمایا جا 70,000 دی جماعت تم لے جا تم 12 دی شام نو چلا جائیں ایک اور فرشتہ اٹھیا عرض کیتے مولا میں بھی جانا چاہنا فرمایا 70,000 دی جماعت تم لے جا تو 13 دی صبح نو چلا جائیں حضرات نبی پاک دے غلام آقا دی بارگاہ بیٹھے ہوئے عرض کیتی آقا اے فرشتے کدوں تک آندے رہن گے تہاڈا میلاد پڑھدے رہن گے آقا فرمایا جد تک قیامت نہیں آ جاتی اے آندے رہن گے میرا میلاد پڑھدے رہن
ہے توجہ اللہ دے فرشتے میلاد منا اور امام سیوطی فرماتے ہیں مشرق دے جانور تے پرندے مغرب وال تے مغرب دے مشرق وال ایک دوسرے نو مبارک باتیاں دے رہے آپ فرمانے نالے ترانے پڑھ دے جانے میں فجا محمد سراجم منیرا فجا محمد سراجم منیرا صلو علیہ کثیرن کثیرا صلو علیہ کثیرن کثیرا صلو علیہ کثیرن کثیرا حضرات دی وقار حضرت آمینہ پاک فرما دیا جب نبی پاک تشریف لے کے آئے حضرت آمینہ پاک جس کمرے وچ موجود نے اس کمرے وچ ایک بی بی ہے جدا نا حضرت شفا بنت عمر بن العاص رضی اللہ تعالیٰ عنہ آپ دوڑ کے باہر آئیاں اس لوگوں دوڑ کے اندر داخل ہو گئیاں انہاں بی بیاں پوچھیا اے شفا بولتے صحیح تم باہر گئی سے ہم دوڑ کے اندر آ گئی وہ وجہ تے بیان کر وجہ کی وہ شفا کہتی ہے اے بی بیو جو میں دیکھے آئے اگر تسی دیکھو گیا تسی ہے نا جو میں تجلہ حضرت شفا کہتیاں نے اے میں دیکھے آئے آسمانہ دے ستارے آسمانہ تو آگے آمینہ دے کوٹھے تے آمینہ پاک دے گھر دیاں کنداں تے چمک رہے ہیں نعرہ تکبیر نعرہ رسالت جال تو آن زورو الن نجوم تجلا میں ویکھیا آسمانہ دے تارے تھلے آگے نا آمینہ دے کوٹھے تے کنداں تے چمک رہے سائنس دان کہندہ ہے ایک تارہ ہی پوری زمین نڑوں وڈا ہے اگر ایک تارہ زمین تے آ جائے تو انجے جی میں زمین تے ٹکڑ آ گئے اچھا تے جی ایک کی تارہ آ جاندہ تو ہن عظمت مصطفیٰ کی حضرت شفا کہنیاں نے میں تارے بیکھے نے تارہ نہیں اللہ فرماندہ ہو تارے ہو جتھے تو اڈا اصل مقام ہے اوتھے تسی اوٹے ٹھیک ہو جڈا تو اڈا اصل حجم ہے پر جدوں مصطفیٰ دے بیڑے ہونا پر بڑیاں نہیں چھوٹیاں بڑھ گیا جمیں تسی علماء کو مراج شریف دا واقعہ سن دے جبریل حضور دے دروازے گیا کے کھڑے ہو کنڈی کھڑکاما فرمایا نہیں یا اللہ کی کرم میں چھت تے چڑھ چھت کھول تے سمٹ کے اندر جا ہن سن لو جبریل کون میرے آقا فرماندے نے میں جبریل نو آکھیا بھئی اپنا آپ تے دکھا جبریل نے مینوں اپنا آپ دکھایا 600 پر سن جبریل دے تے ایک پر دی وسعت سی کہ پورے زمین و آسمان اس ایک پر دی لپیٹے چاہ جاندے نے جدا ایک پر ایڈا وڈا ہے وہ دے 600 کڈے وڈے ہوں گے اللہ فرمایا جبریل جتھے تیرا اصل مقام ہے نا اتھے تو اوڈا ہی ٹھیک ہے پر جدوں نبی دے قدمہ اچ جانا ہی چھوٹا بن کے جانا ہی وڈا نہیں بن اسی طرح رب کائنات نے ستارے سجا کے فرمایا جتھے تہاڈا اصل مقام ہے اوتھے اوڈے ہی ٹھیک ہو پر جدوں مصطفیٰ دے ویڑے آ جانا پر وڈیاں نہیں چھوٹیاں بن کے ہونا ہے اگر تہانوں کوئی سوال کرے اے میں لا کے کی ثابت پہ کر دے ہو کہ کدی سنت ادا کر دے ہو آخیا کرو اسی اللہ دی سنت ادا کر رہے ہیں رب نبی دی آمد تے ستارے چمکائے اسی لائٹاں چمکا دے اللہ دی سنت ادا کر اللہ نے مصطفیٰ دی آمد تے ستارے چمکائے پھر حضرت آمینہ کہنے رائی تو سلاست آلام میں تین چنڈے دیکھے کنے بول چھڑو شہیدو کنے
عالم بالمشرق عالم بالمغرب عالم فی ظاہر الکعبہ، ایک مشرق وچ ویکھیا ایک مغرب وچ ویکھیا ایک کعبے دی چھت تے ویکھیا۔ اللہ نے یہ جھنڈے جڑے سن حضرت بی بی آمنہ نو ہی دکھائے نے، کسی اور بی بی نو نہیں دکھائے، صرف حضرت بی بی آمنہ رکھے۔ یہ دی کی وجہ اللہ نے بی بی آمنہ پاک نو ہی چنڈے کیوں کھائے؟ یہ دی کی وجہ، یہ دی وجہ ہے کہ جدوں خامد دنیا تو ٹر جائے نا تے بچہ پیدا ہو جائے تے عورت دے ذہن وچ کئی سوچاں ہوندیاں، باپ تے سر تے کوئی نہیں، یہ پیدا ہوگا پتہ نہیں کس طرح پرورش ہوئی۔ اللہ فرمایا آمنہ تیرے ذہن وچ سوچ آئی نہیں پر سوچی بھی نہ، اجے آئی نہیں تیرے ذہن وچ سوچ، پر یہ سوچ تو سوچنی بھی نہیں پہ یتیم بن کے آ گیا تے بنے گا کی؟ اے جڑا مشرق سے مغرب چنڈے ویکھی نہیں نا، میں رب ہو کے تینوں پیانا اے آیا تے یتیم بن کے، پر میری ربوبیت کی قسم ہے قیامت تک اے دی عظمت تے چنڈے مشرق وچ بھی جھولن گے تے مغرب وچ بھی جھولن گے۔ ہن اسی تے مشرق وچ رہی نہیں، اسی مشرق سانو تو پتہ اسی جھنڈے لے کے 12 ربیع الاول والے دن نکلنے تو دور دنارے مارنے، مغرب دا کیویں پتہ لگے؟ 12 ربیع الاول والے دن پچھلے ٹائم نیٹ کھولیا جائے، گوگل سرچ کریا جائے، انگلینڈ، امریکہ، افریقہ، تیونس، مراکش، اٹلی، جدوں حضور دے دیوانے جلوس لے کے نکل دن نا تے جھنڈے پھڑ کے سڑکاں تے آ جاندے، مینوں پیدا کرن والے دی قسم ہے انہاں دی ٹریفک بند ہو جاندی ہے، مصطفیٰ دے جھنڈے گزارے جا رہے ہیں۔ پتہ چلیا صرف مشرق کی نہیں، مغرب وچ بھی حضور دی رحمت دے تے حضور دی عظمت دے چنڈے۔ ایسے بات جی کہنے آپ فضل بولا اور کیا چاہیے، فضل بولا اور کیا چاہیے، فضل حضرات سادے کوئی چندے کوئی نہیں، اللہ سانو بازو دیتے ہوئے نے، جدو اس محفل پاک دا ذکر ہوتے کیتا جانے، انہاں کہنا مولا انہاں کوئی چندے تے کوئی نہیں سان، اے سانو لہرا کے چندے بنا کے پھر نبی دی نعت پڑھ دے رہے، اگر گوائیاں پہ گئیاں بیڑے پار ہو جانے، ان بازو لہرا کے پڑھو فضل بولا اور کیا چاہیے، فضل مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، مل گئے۔ حضرات نبی پاک دی ولادت ہوئی ہے، حضرت صفیہ نبی پاک دی پھپھی جان کنیاں نے اگر بچہ پیدا ہوئے سب تو پہلے دائی بچے دا وہ ناڑو کٹ دیئے، ناڑو کٹن دا ارادہ کیتا ہے، دیکھ کے حیران رہ گئی، آقا دا تے ناڑو ہے ہی کوئی نہ۔ ایک مولوی کہندا ہے شاہ جی ناڑو تے ہے سی پر کٹیا ہویا سی، میں کیا نانا ناڑو تے ہے ہی کوئی نہ، اندر شاہ جی یہ دلیل کی ہے، میں کیا بچہ ماں دے او پیٹ وچھو دے، بچہ ماں دے پیٹ وچ خوراک دا محتاج ہوندا ہے، اس واسطے ناڑو ہوندا ہے، پر میرا نبی نور ہے، انہوں ماں دے پیٹ وچ خوراک دی محتاجی نہیں سی، اس واسطے ان ناڑو ہے ہی کوئی نہ۔ پھر حضرت صفیہ کہہ دیا اے بچے نوں غسل دینا ارادہ کیتا ہے، آقا دیاں بلیل زلفاں وچوں پانی دے قطرے ٹپک رہے ہیں، آواز آئی صفیہ انہوں غسل نہیں دینا، اے میرا محبوب اساں غسل تے دے کے گلیا۔
پھر فرماندیاں نے سرما پان کا ارادہ کیتا ہے آقا نے اکھاں کھول کے میرے چہرے تے لا دتیاں میں دیکھ کے حیران ہو گئی فتوحا مکھڑا واللیل زلف ما زاغ کا کجلا پایا ہے فتوحا مکھڑا واللیل زلف ما زاغ کا کجلا پایا ہے اے سارے اے ہوئی آخ دین سارے اے ہوئی آخ دین واہ واہ رب نے یار سجایا قبلہ شاہ جی فرما رہے ہیں کدو شریف والا واقعہ سننا تھوڑی اگر توجہ ہے تو پھر میں سنا دینا اگر سبحان میرے آقا دا ایک غلام ہے جہاں نام ہے حضرت ظاہر رضی اللہ تعالیٰ عنہ اے آقا دا بدوی غلام بدو آندے نے پینڈو تے کردہ کی جی میں ساڑھے جٹ حضرات اپنی پیڑیاں میں سبزیاں بیج دینے تو منڈیاں فروخت کر دے اے بھی سبزی بیج دے مدینے دی منڈیاں فروخت کر دے ایک دن آقا نے کرم فرمایا سرکار منڈی تشریف لے گئے اور دی نظر مصطفیٰ دے چہرے تے پئی دل دی دنیا بھی بدل گئی تے دلیل بھی بدل گئی اگے کی کرتا سی جدوں سبزی بک جاندی ہے سدھا گھر چلا جاندی ہن سبزی بیچ کے گھر نہیں جاندا سدھا حضور دی بارگاہ چ آ جاندا سارے غلام نظراں نیویں کر کے بیٹھے اے غلام نظراں چک کے حضور دے چہرے ول تکدا ہے آقا فرماندے ہیں کیوں بننا کہندا حضور تواڈے چہرے ول تکیاں دل نوں بڑا چین ملدا ہے وہ کیسا غلام ہے جن حضور دے چہرے ول تکیاں چین ملدا ہے اے غلام سرکار دا ذکر سن کے چین حاصل کر دے ہن دیوانہ روز آ جاندا روزانہ آ جاندا پیراں کو مرید روز آ کے بوے کپڑے دا کاروبار کردا وے لوکی آکھن گے تو پیراں نوں تنگ کرنا آ جانا کدی پیراں نوں بھی سوٹ لے آ کے دتا ہی اونوں غلام آکھیا تو آقا دی بارگاہ وچ روز آ جانا کدی حضور نوں بھی سبزی کھوائی آ انہاں کہا مینوں انہاں دسو میرے آقا نوں سبزی پسند کیڑی انہاں کہا حضور کدو شریف بڑا خوش ہو کے کھا لے انہیں کیا کرنا ٹوکرا لے جانا موٹے موٹے کدو توڑ کے ٹوکر تے رکھ لینے تے پوری پیڑی پھر کے نرم نرم سونے سونے گول گول چھوٹے چھوٹے کدو توڑ لینے انہاں نوں دھو کے رومال وچ بن لینا جدوں چلن لگنا او ٹوکرا جڑا منڈی وچنا سر تے رکھ لینا تو کدو جڑے نبی دی بارگاہ تحفہ دینے اپنے سینے نال لا لا حضرات روزانہ تحفہ لے کے آ جاتا روزانہ کدو لے کے آ جاتا آقا فرمایا بلال آقا حکم میں فرمایا ظاہر میں کسے دس دیتا ہے سانو کدو بڑا پسند ہن روز ہی کدو لے کے آ جاتا روزانہ تحفہ لے کے آ جاتا حضور کی ہونا چاہیے آقا فرمایا جڑا تحفہ لے کے آوے انہوں تحفہ دینا چاہیے ہن جدوں بھی آوے گا اساں بھی تحفہ دینا اگلے دن سویرے سویرے وہ کدو لے کے آقا دی بارگاہ جا گیا آقا فرمایا بلال آقا حکم میں فرمایا ظاہر میں کسے دس دیتا ہے سانو کدو بڑا پسند ہن روز ہی کدو لے کے آ جاتا روزانہ توبہ لے کے آ جاتا حضور کی ہونا چاہیے آقا فرمایا جڑا تحفہ لے کے آوے انہوں تحفہ دینا چاہیے ہن جدوں بھی آوے گا اساں بھی تحفہ دینا اگلے دن سویرے سویرے وہ کدو لے کے آقا دی بارگاہ جا گیا آقا فرمایا بلال آقا حکم میں فرمایا کھجوراں لے کے آؤ بلال کھجوراں لے کے آ گئے آقا کھجوراں ظاہر میں پڑھا دیتیاں ظاہر میں کھجوراں کھا لیاں چٹکاں جیب وچ پا لیاں کسے ماڑے بندے دی یاری پھر دے 4 دن لگ جائے ایم پی نہ لگ جائے ایم این اے نہ لگ جائے لوکاں نوں دسدا پھرے گا لوکو چودھری میرا یار ایم پی اے میرا یار ایم این اے میرا یار او کڈا مقدرہ والا غلام جدا یار نبیاں دا ایمان حضرات منڈی جاندہ بندے کٹھے کرنے شروع کر لیندہ کہندہ لوگو نبی میرا یار میں نبی دا یارا ہوئے لوگو نبی نال
यारी लग गई है लोकी मजाक कर दें इंज दियां गल्लां ना करया कर किथे तेरी जात है किथे नबी दा मकान है वो जेब विच हथ पा लैंदा छिटका कढ लैंदा कहंदा मजाक ना करो आका तोहफे दिते हुए ने गल यारी तक नहीं जे रही गल तोहफियां तक चली गई है आका मैनू तोहफे देंदे मैं अपने आका नू तोहफे देना चिटका देख लो उन्हां खजूरां दियां चिटकां जिन्हां हाथ मेरे आका दे लगे हुए हजरात तवज्जो करो नुकरे बैठ जांदे छम छम खाने चथू जारी रो के कहंदा मौला मैं कोई गलत गल नहीं करदा तेरे नबी दी यारी दी गल्लां करना ओ प्यार दे प्रचार करना लोकी मजाक कर देना एक बंदा आका दी बारगाह जा गया अर्ज कीती आका ज़ाहिर नू मना करो ओ मंडी जांदा है बंदे इकट्ठे करना शुरू कर लैंदा कहंदा लोको नबी मेरा यार मैं नबी दा यार हाँ उस लोगो नबी नाल यारी लग गई है लोकी मजाक कर दिया फिर जेब विच हथ पा लैंदा झिटका कढ लैंदा कहंदा मजाक न करो आका तोहफे दिते हुए ने हुजूर मना करो इंज दियां गल्लां ना करया करो आका फरमा गुलामो ओ साडी यारी दा ऐलान करदा ओ प्यार दे प्रचार करदा लोकी मजाक करदे ने पर दिन चढ़ लैण दो ओ मंडी जाएगा और सब मंडी जाना मंडी जाके सब दे सामने अपनी जबान नाल ओदी यारी दा ऐलान करना असां आप जाना आप जाके ओदी यारी दा ऐलान करना हुण जेड़े सब्जी बेचण वाले हुंदे ने उन्हां दा दिल हुंदा वेले नाल जावांगे वेले नाल विक जाएगी मुੱਲ चंगा लग जाएगा छेती फारग हो जाएगा तड़के तड़के टोकरा लैके मंडी आ गया हजरात टोकरा सामने रखिया कहंदा कद्दू ले लो ओए लोगो कद्दू ले लो ओए लोगो आका फरमाया ओ मैं तवज्जो करा जे इधर वादा ना दे उधर मंडी आका आ गए फौरी हर बंदे दे दिल च ये सवाल गुजरिया उन्हें टोकरा सामने रखा होना हुजूर सामने आए होना पर नहीं मेरे मुस्तफा आए ओदी कंड वल असां किसी बंदे नूं मजाक करना होवे को बंदा परां नूं करके खलोता होवे असीं दब्बे दब्बे पैर जाने आ ओदियां अखां के हथ रख के ना दसां वाला मैं कौन ते जे दस देवे ते हाथ छड़ दईदे ने हां दसे तां कि दसेगा ते छड्डण हजरात आका दब्बे दब्बे पैर अगे आए जाहिर दी आंखां के हाथ रखे आका फरमाया मैं कौन कहंदा कद्दू ले लो ओए लोगो कद्दू ले लो ओए लोगो आका फरमाया ओ मैं कौन रात तुसीं दोगे शाह जी उन्होंने पता ही नहीं लगा होना मेरे पीछे कौन है मैं कहना ना आका दे गुलाम कहते हैं सरकार नूं लभण लग्या कभी देर नहीं सी लगी जिथों खुशबुआं दे ले आ जाते सन असीं जान जाते सां अल्लाह दे महबूब इत्थे ही मौजूद ने उन्होंने पता क्यों ना लगा होएगा जिदी कंड नाल आका दा सीना बाग लगा पता लग गया शाह जी पता लग गया तो जवाब क्यों नहीं देते जुमला सुन के तड़प जाओगे आका फरमाया मैं कौन कहंदा कद्दू ले लो ओए लोगो कद्दू ले लो ओए लोगो आका फरमाया ओ मैं कौन दिल च ख्याल करदा जिन्हें कह दिता अल्लाह दे रसूल जिन्हें कह दिता रब दे नबी जिन्हें कह दिता अल्लाह दे महबूब सरकार ने जप्पा छड़ देना आका जप्पा छड़ देना पता नहीं दोबारा जिंदगी विच मौका मिले कि ना मिले वक्त वफा करे कि ना करे हजरात आका दूसरी बारी फरमाया ओ मैं कौन अगे हौली बोलदा हुण रौला पा के पूरी मंडी नूं मुखातिब करदा आका फरमाया मैं कौन कहंदा कद्दू ले लो लोगो ओ
لو گے پچھتاؤ گے اوے لوگو تسی آکھو گے شاہ جی اگے ہوئی رونا پاندا رہا ہن رولا پا کے لوکاں نوں دسدا ہے ایدی وجہ کی ہے انہاں لوکاں نوں دسنا چاہ رہا ہے جڑے مذاق کردے رہے پل پل رواندے رہے دسنا چاہندا ہے اوے لوگو اوے غور نال دیکھ لو جدے بارے مذاق کردے رہے ہو اپنے مینوں مذاق کردے رہے اج او ہوئی آ کے اپنے ہاتھاں نال جپا پائی کھلوتا جدے بارے مذاق کردے رہے ہو دیکھو اج آپ ہی نہیں آ گیا ہن کرو ہاں گلاں ہن کرو مذاق آقا دے دل وچ خیال آیا میں سارا دن کھلوتا رہا نا ان نہیں بولن انہوں نسبت لگی ہے اے نہیں بول حضور دے غلام دا رنگ سی کالا سرکار نے ہاتھ چھڑے تے گٹوں پھڑ لیا گٹ ہوا وچ لہرا کے آقا فرمایا کون ہے ساڈے غلام دا مول لان والا عرض کردا حضور میں کچھ دا ملک نہیں لانا آقا فرمایا چپ کر جاوے جدا مول محمد لا دے زمانے چو دی قیمت دے کون سکتا غلام کہندا میں کوچی میرا دل پر سونا تے کی کرو سنو پاما ہو نہ میں سونی تے نہ کن پلے تے کی کر یار مناما ہو تیرے میرے او بڑھدا نہیں تے لکھ وسیلے پاما ہو جو دکھ ہمیشہ رسی باہو چتے رون دینا مر جانا ہو میرے نبی پاک دی شان آقا دا مقام اسی ساری زندگی بیان کر دے رہی ہے اساں بک جانا ہے آقا دی شان تے مقام ختم نہیں زندگیاں ختم ہوئیں اور قلم ٹوٹ گئے لیکن تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا سرور کہوں کہ مالک و مولا کہوں تجھے باغ خلیل کا گل زیبا کہوں تجھے آخر رضا نے ختم سخن اس پہ کر دیا خالق کا بندہ خلق کا آقا